جناب والا میرے کریم آقا سرکار دو عالم دا دربارے میرے نبی خندق پہ کھود دینے صحابہ کرام میرے نبی دے نال نے خندق دی خدائی ہو رہی ہے صحابہ بھی کم پہ کر دینے نبی بھی کم پہ کر دینے جتنے غلام کم پہ کر دینے نال آقا بھی کم پہ کر دائے خدائی کر دیاں صحابہ کرام نے کہا یا رسول اللہ ایک چٹان آ گئی ہے ایک پتھر آ گیا جیڑا ساڑھے کو ٹوٹ نہیں رہا میرے نبی نے فرمایا صحابہ چلو میرے نال صحابہ بھی آ گئے نبی پاک سرکار دو عالم بھی آ گئے میرے نبی دے ایک صحابی جنہ دا نام حضرت جابر دل دے اندر خیال پیدا ہویا جابر نبی دیاں اکھاں بھی بڑیاں سونیاں نے نبی دا چہرہ بھی بڑا سونا ہے ذرا ویکھاں تے صحیح نا جویں نبی باروں بڑا سونا ہے ذرا ویکھاں نا کملی والے مصطفیٰ اندروں کیویں نظر آندے نے صحابہ دے جناب قربان جاواں حضرت جابر رضی اللہ تعالیٰ نو فرما دینے میرے نبی نے خدال ہاتھ دے اندر موجود ہے تے آپ کہہ دینے جدو مصطفیٰ خدال مارن گے میرے مصطفیٰ دا پیٹ میں نو نظر آ جائے گا اندر والا حصہ نظر آ جائے گا حضرت جابر کہہ دینے لوگوں جدو کملی والے مصطفیٰ نے پہلی خدال دی ضرب لگان واسطے اپنے ہتھاں نو اٹھایا ہے حضرت جابر کہندے نے لوگوں میریاں چیخاں نکل گئیاں اور مصطفیٰ دے پیٹ تے پتھر بندے ہوئے نے اللہ او مصطفیٰ کریم آقا دے پیٹ مبارک تے پتھر بندے ہوئے مصطفیٰ دے پیٹ مبارک تے پتھر او نبی ہے جس نبی دے بارے اللہ فرما رہے ہیں سونیا اگر تسی حکم دے وہ نا اسی اور پہاڑ نو سونے دا بنا دے ماں اس نبی دے پیٹ مبارک تے پتھر بندے ہوئے حضرت جابر کہندے نے میریاں چیخاں نکل گئیاں میں رو رہا ہاں میرے نبی نے بھوک دی وجہ نال جسم تے پتھر بندے ہوئے اوے سنیو اپنے نبی دیاں کملی والے مصطفیٰ دا مقام سنیا حضرت جابر کہندے نے میں گھر دے اندر دوڑ کے چلا گیا گھر والی نو کیا گھر دے اندر کوئی چیز ہے ذرا دسنا میرے نبی دے جسم تے پیٹ مبارک تے پتھر بندے ہوئے بیوی نے کیا گھر والے اے بکری دا بچہ ہے یا بکری ہے حضرت جابر نے بکری دے بچے نو ذبح کیتا ہے تے گھر والی کہندی ہے خیال کرنا بکری دا بچہ چھوٹا ہے جو دا آٹا ہے جناب والا تھوڑا جا اور کتنے مقدرہ والے او لوگ نے جڑے مصطفیٰ دی دعوت دا اہتمام پہ کر دینے کتنیاں نصیباں والے کتنیاں مقدرہ والے بیوی نے جناب چکی چلائیے آٹا جناب تیار ہو گیا تے جدو حضرت جابر جان لگے نا بکری دا بچہ ذبح ہو گیا حضرت جابر جان لگے نا بیوی نے کیا ذرا رک جانا صحابہ دی تعداد زیادہ ہے بکری دا بچہ چھوٹا ہے جا کے اعلان نہیں کرنا ہے نبی دے کن وچ جا کے کہنا ہے کہ آج تواڈی دعوت ساڑے گھر دے اندر ہے حضرت جابر چل پہ توجہ کرے ہو دوستان محترم چل دیاں میرے نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئے تے کن وچ میرے نبی نو کہندے نے یا رسول اللہ تواڈی دعوت میں پکائیے اے کملی آلیا 4 تو 5 بندے لے کے تسی میرے گھر دے اندر آ جاؤ میرے نبی نے فرمایا جابر ٹھیک ہے تیری دعوت قبول ہو گئی ہے حضرت جابر جان لگے عرض کر دینے یا رسول اللہ صرف 4 تو 5 بندے میرے نبی نے فرمایا ٹھیک ہے جابر تو جا حضرت جابر جدو چلن لگے میرے نبی نے فرمایا بلال عرض کیتی لجپال حاضراں فرمایا بلال اعلان کر دے ٹیلے تے چڑھ جا لوگاں تک اعلان کر دے آج ساریاں دی دعوت اللہ دے نبی دی دعوت بھی حضرت جابر دے گھر وچ بولو ذرا پیار نال سبحان اللہ اچھی آواز نال بولو ذرا سبحان اللہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے جدو میں سنیا میں کیا میں تے 4 بندیاں دی دعوت دا اعلان فرمایا نبی پاک سرکار دو عالم نے سارے انو بلایا حضرت جابر گھر دے اندر آ گئے ویکھیا تے جناب
بیوی نے جدو ویکھیا حضرت جابر بڑے پریشان نے فرمایا جابر کی گل ہے کیا نبی نے دعوت ساڑی قبول نہیں کیتی ہے حضرت جابر کہندے نے دعوت قبول کر لئیے پر اعلان ساریاں واسطے ہو گیا ہے بیوی نے کہا میں جے تینوں کہا سی کہ نبی دے کن وچ کہنا اعلان نہیں کرنا حضرت جابر کہندے نے میرے گھر والی ہے میں تے نبی دے کن وچ کہا ہے نبی نے خود اعلان فرمایا حضرت جابر دی بیوی کہندی ہے میرے گھر والیاں چاراں دی ذمہ داری ساڈی ہے انہاں ساریاں دی ذمہ داری نبی دے سپرد نبی جانے تے آن والے جان توجہ کرے ہو دوستان محترم 1500 یا 1400 صحابہ کرام نال نے تے اگے اگے میرے نبی نے پچھے پچھے صحابہ کرام جا رہے پھر میرے تاجدار گولڑا فاتح قادیانیت مامور من الرسول امام المسلمین حضرت اعلیٰ حضرت خواجہ پیر سید میرے علی شاہ نے جدو منظر ویکھیا ہوئے گا آپ دی روح بھی موجود ہوئے گی آپ نے جدو منظر ویکھیا تے کہندے نے آری اتے آری آری اتے اگے اگے کملی والا پچھے خلقت ساریاں میرے نبی آگئے نبی کریم سرکار دو عالم آگئے حضرت جابر بھی کھلوتے ہوئے آپ دی اہلیہ محترمہ بھی کھلوتیاں ہویاں میرے نبی نے فرمایا جابر جدو تک میں نہ آوانا میں نہ آواں اے جابر کھانا شروع نہیں کرنا ہے ہانڈی تیار ہو گئی ہے توجہ کرے ہو دوستان محترم بکری ہے یا بکری دا چھوٹا جا بچہ ہے پک کے تیار ہو گیا میرے نبی نے اپنی انگلی نال اپنا لعاب دان لایا ہے تے ہنڈیا دے اندر پایا ہے حضرت جابر دی بیوی پہ ویکھ دیئے دوڑ کے گئی ہے آٹا بھی لے کے آگئی کملی آلیا سالن دے اندر اپنا لعاب دان پایا دے اس آٹے دے اندر بھی اپنا لعاب دان پاؤ اور میں کتھے تسی کتھے تے بی بی آمنہ دلال کتھے آج لوگ کہندے نے اسی نبی ورگیاں میں کہ اگر تو نبی جیسا ہے پھر گھر دے اندر چلا جا جدو ہانڈی تیار ہوئے نا پھر اپنی تھک ہانڈی دے اندر پا دے میں ویکھدا ہاں جناب تیرے گھر والے تیری ہانڈی کھان گے یا نہیں تیرا سالن کھان گے یا نہیں اوے نبی دا مقام ہو رے امتی ہو رے نبی آقا ہے امتی غلام ہے تائیاں تے کوئی کہنا لکندہ ہے کہ ڈٹھے ورق قرآن دے کھول سارے پر تیری شان جہاں نہ کوئی ہو رے ڈٹھا کوئی نور آنکھیں کوئی بشر آنکھیں تے پیندہ دن رات اے ہو شور ڈٹھا پر اللہ والیاں مکدی گل مکا چھوڑی او تساں ہور ڈٹھا اساں ہور ڈٹھا توجہ کرے ہو دوستان محترم 1400 صحابہ کرام نے یا جتنی بھی تعداد ہے بکری دا چھوٹا جا بچہ سالن تیار ہو گیا کھانا تیار ہو گیا فرمایا بلال 10 جی بندیاں نو بلایا جائے نا صحابہ کرام آ رہے کھانا کھا کے جا رہے جدو ساریاں نے کھانا کھا لیا ہن میرے نبی خود کھانا کھان لگے حضرت جبرائیل آ گئے فرمایا یا رسول اللہ اے کملی آلیا
ادو تک کھانا نہیں جے کھانا جدو تک جابر دے پتر نہ آ جان۔ یا رسول اللہ جابر نو کہو نہ اپنے پتران نو بلائے۔ میرے نبی نے فرمایا جابر جدو میں گھر دے اندر کھانا کھاندا ہاں ایک پاسے حسن ہوندا ہے ایک پاسے حسین ہوندا ہے، اے جابر اپنے پتران نو بلانا، میں نبی انہاں نو کول بٹھا کے تے کھانا کھلاواں گا۔ حضرت جابر نے کہا یا رسول اللہ بچے باہر گئے ہوئے پتہ نہیں کدھر کھیڈن واسطے گئے، میں کیویں بلا کے لے آواں؟ میرے نبی نے فرمایا جابر بچیاں نو بلانا، بچیاں نے کتھوں آنا سی، بچیاں نے کتھوں آنا سی؟ توجہ کرے ہو، حضرت جابر نے جدو بکری ذبح کیتی ہے چھوٹے بھائی نے ویکھیا تے بڑے بھائی نے دسیا یارا آج جدو باپ نے بکری ذبح کیتی ہے تے بکری تڑپ رہی سی، بڑا بھائی چھوٹے نو چھت تے لے کے گیا ہے، جدو بھائی دے گلے تے چھری چلائی بھائی تڑپیا، بھائی دی جان نکلی ہے، ادھر دوسرے بھائی نے بھی چھال ماری ہے، دوویں بھائی جناب ابدی نیند سو گئے۔ ماں نے دوواں پترانوں کمرے دے اندر لٹا کے اتے کپڑا پا چھوڑیا، دل وچوں کوئی گمان نہیں آیا، اے مولا جویں تو راضی ہیں اسی تیری رضا تے راضی ہیں۔ آج ساڑے گھر دے اندر نبی دی آمد ہونے والی کملی والے مصطفیٰ آن والے نے، اسی نہیں چاہندے ہاں اسی نہیں چاہندے ہاں نبی دی آمد خراب ہو جاوے، نبی دا جشن خراب ہو جائے۔ توجہ کرے ہو، حضرت جابر دی آنکھاں وچ اتھرو آ گئے۔ میرے نبی نے فرمایا جابر کیوں پیا پریشان ہے، کیوں تیری آنکھاں وچ اتھرو آ گئے؟ حضرت جابر کہندے نہیں یا رسول اللہ کیویں لے کے آواں، میرے بچے دیاں لاشاں کمرے دے اندر پیاں ہویاں نے، بچے تے دنیا تو چلے گئے۔ میرے نبی نے فرمایا جابر پریشان نہ ہو، کی ہویا جے تیرے بچے دنیا تو چلے گئے اللہ نے مینوں بھی رحمت للعالمین بنا کے بھیجے آئے۔ میرے نبی نے بچیاں نو زندہ کیتا ہے، حضرت جابر دی بکری بھی زندہ ہو گئی، حضرت جابر بھی کہندے ہونگے، آپ دے گھر والی بھی کہندی ہونگی، صحابہ کرام بھی کہندے ہونگے یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ، پڑھو ذرا، صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا